بات لکھتے رہے لکھن والے لوگوں ماں چئی جگتے پہار کوئی نہ ماں دے پیار جیا کسے دا پیار کوئی نہ جنہوں ماں نال محبت ہے آگو سبحان اللہ ہم آیا سبحان اللہ ماں نال محبت ہے تو پھر آگو سبحان اللہ لوگوں ماں چئی جگتے پہار کوئی نہ ماں دے پیار جیا کسے دا پیار کوئی نہ جدوں گھر جائیے ماں سینے نال لاؤندی ہے اللہ اللہ جدوں گھر جائیے ماں سینے نال لاؤندی ہے پت گھروں ترے ماں دعا فرماندی ہے پت گھروں ترے ماں دعا فریاندی ہے لوگوں ماں جیا مٹھا منٹھار کوئی نہ انہاں کو پوچھو جا کے جنہاں دیاں ماں دنیا تو چلیاں جاندیاں نے او دنیا دے وچ بچے رو جاندے نے او جنہاں دیاں ماں نے اللہ انہاں نوں لمبی زندگی دے جنہاں دیاں تو گئیاں اللہ پاک انہاں نوں جنت الفردوس وچ اعلی مقام عطا فرمائے لوگوں ماں چئی جاگتے پہار کوئی نہ ماں دے پیار جیا کس دا پیار کوئی نہ لکھ باری ماں دنیا تو چلی جائے پہن پیار دے دے اللہ بھائی پیار دے دے بھابیاں پیار دے نہیں دے سکتیاں ماں والا پیار نہیں دے سکتیاں لوگوں ماں چئی جاگتے پہار کوئی نہ ماں دے پیار جیا کسے دا پیار کوئی نہ جدو گھر جائیے ماں سینے نال لاؤندی ہے پت گھروں تریے پت گھروں ترے ماں دعا فریاندی ہے اللہ میرے بچے نو کچھ نہ ہوئے لوگوں ماں جیا مٹھا منٹار کوئی نہ ماں دے پیار جیا کسے دا پیار کوئی نہ دکھ دکھیاں پتراں دے سینے وچ سمائے ماں دکھیاں پتراں نوں گل نال لائے ماں او جنہاں دیاں ماما ہوندیاں نے پتراں نوں کی کردی ہے ماں سینے نال لاندی ہے تے جڑے یتیم نے انہاں کول جا کے پوچھو اس واسطے ماں دی قدر کیتا کرو ماں دی قدر کیتا کرو نہ گالاں کڈیا کرو ماں نو ماں دی نافرمانی نہ کریا کرو اللہ اکبر اللہ دکھ دکھیاں پتراں دے سینے وچ سمائے ماں دے پیار جیا کسے دا پیار کوئی نہ دنیا تے ویکھ لے تینوں بڑے پیار دین گے تیرے منہ تے ہور ہون گے تیرے پیچھوں ہور ہون گے لیکن ایک ہستی ایسی ہے ماں والی ہستی او کھنڈو پیچھو بھی اپنی پتر پاویں نشئی ہوئے پاویں بگئی ہوئے پاویں نافرمان ہوئے پھر بھی اپنے پتر دی کی کرے گی تعریف کرے گی ماں میرا تے جگر ہے میرا تے سینے دا گوشت ہے اللہ اکبر اللہ دکھ دکھیاں پتراں دے سینے چ سمائے ماں بولتے نہیں پہ ماں نہ لگتا تو انہوں پیار نہیں ہے گا اللہ اللہ جا کے پوچھو جنہاں دیا ماما نہیں نے ہن جنہاں دی ماں بہت ہوئی ہے جا کے پوچھو انہاں کو بیٹیاں کو اللہ کی گزرتی ہوگی انہاں دے اوتے تھوڑیاں دے ماما زندہ نے اس واسطے نہیں بولدیاں پیاں اس واسطے ماں دی قدر نہیں کردیاں پیاں جا کے پوچھو انہاں کو جنہاں دے ماما تر گئیاں نے دنیا قدر کریا کرو ماں دی قدر کریا کرو اللہ اکبر اللہ دکھ دکھیاں پتراں نوں گل نال لائے ماں بیوی بھی سوانی بندی باپ بھی پرے ہو جاندا ہے بیٹا بھی پرے ہو جاندا ہے بھائی بھی پرے ہو جاندا ہے بھابی بھی پرے ہو جاندی ہے لیکن ماں اپنے سینے نال لاندی ہے اللہ اللہ ماں پیسہ کٹھی کرتی ہے کہ میرے پتر دی شادی ہو جائے کدھر میں مارنا جاواں میرے دی دی شادی ہو جائے کدھر میں مار جاواں اللہ ویکھو اے ماں نال پیار کریا کرو جنہاں دیا ماما نہیں اور ہوندے رہندے نے گلیاں دے وچ اللہ اکبر اللہ دکھیاں پتراں نوں گل نال لائے ماں اگلا جملہ ود ماں نالوں اور کوئی غم خار کوئی نہ ود ماں نالوں اور کوئی غم خار کوئی نہ ماں دے پیار جیا کسے دا پیار کوئی نہ اللہ اکبر ماما نال ویڑے لوکو گھراں دے سجدے نے ماں سی ہن گھر جا کے ہن ویکھو جدوں ماں ہوندی سی کیویں رونا پیندی سی گھر ہن جا کے اس گھر جا کے ویکھو نہیں رونا تو رہ گئی اللہ ماما نال گھر سجدے نے ہاں ماما نال ویڑے لوکو گھراں دے سجدے
قدر تو انہوں نہیں پتہ ہے اس واسطے نہیں بولتے پہ سبحان اللہ مانا پیار کو سبحان اللہ گھر میں سجدے نے ماما تو بغیر گھر خالی خالی لگ دے نے ود مانا مٹھا من ٹار کوئی نہ ماں دے پیار جیرا کسے دا پیار کوئی نہ لوگو جگتے ماں جئی بہار کوئی نہ اللہ تعالیٰ میرے تو اپنی ماں دی صحیح معنی وچ قدر کرن دی توفیق عطا فرمائے اور جنہاں دی ماں توڑ گئے نے دعا کرو اللہ پاک نہ بچیاں دی حفاظت کرے اللہ پاک نہ دی مدد کرے اور نہ بچیاں نال محبت کریا کرو حضور صلی اللہ علیہ وسلم کی حدیث فرمایا جڑا یتیم دی کفالت کرتا ہے یتیم دی خدمت کرتا ہے فرمایا کل قیامت والے دن میرے نال ایویں جنت ہوئے گا جویں دو نال نے یتیم کی قدر کرنی ہے محبت کرنا ہے اودے نال پیار کرنا ہے ٹھیک ہے انہوں تکلیف نہیں دینی اللہ تعالیٰ میرے تاڑی ماما دی سلامت رکھے جتنا دی مسلمانہ دی ہیں اللہ انہوں سلامت رکھے جتنا دی توڑ گیا اللہ پاک صاحب جنت الفردوس میں جعلہ مقام عطا فرمائے وما توفیقی اللہ باللہ